بھائی اس عابد دا تعارف کراما جدہ ایک منٹ ہی اس کریم دی عبادت تو خالی نہیں. اجازت ہے جن جن دے ارادے ہاتھ بلند کر کے حیدری اوندا ہر سا خدا دی عبادت تیری بونجیو بھائی زندگی ہونا ہے زندگی ہونا زندگی ہونا بھائی بونجیو میں کہ ہوندا ہر سا خدا دی عبادت ہے بھائی میرے مولا علی دا جو حبدار ہے سانی سطر تے دھیان ہوے کیڑی گل پیدا مئی ہوندا ہر سا خدا دی عبادت ہے بونجیو آباد و شاد رہو زندہ و سلامت رہو تسا جیو جی میں کئی بار آخاں ہر سا خدا آباد و شاد رہو تو سجی ہو تھوڑے بچڑے جی میں کائنات دی قیمت دا میں شیر پڑھنا. ایک بندہ عملاں دی پنڈ چاہ کے اے میں سپیشل پرو چاہے عملاں دی پنڈ چاہ کے دروازے بہشت تے پہنچ گیا. انہاں چیک کرو بھائی میں ذرا جلدی چا انہاں کے جہنم ٹر جا ہو سکے تو غور ہی نہیں کیتی میری پو دیاں پڑھیاں ہیں نمازاں لکھیاں پئی ہیں ہاڑ دے رکھے روزے تار کئی کئی میل ٹور کے کیتے حج لکھے کلن میرے عملن چیک تا کرو میں تے جنت دی قیمت پوری کر کے آیا کھلا. جڑے ویلے عملن دا ذکر کرے سی اے فرشتے جنت وچ بھیجن والی کابینہ اینے پاسے ڈے کے آکھ سی رکھ کے رکھ کے رکھ کے بغض علی دے نالے کیڑی گل ہے بھائی سچ دے نہیں ہے بیٹا کیڑا مرے داری بن ولایت علی دی عمل کر کے تے بن ولایت علی دی تیار میں بسم اللہ کراں بس کافی پڑھ لیا اسا تہاڈے گھر دے نیاز مند ہیں جڑے گھروں اس نیت تے ٹر آئے وطن تے بہ کے بے وطن رو رہے. ایک بند پہ پڑھنا اکھاں جانے تے 1400 میل دی تھکی وی سید آزادی جانے اکبر دا قاتل بند شروع کیتا ہے شجی اکبر دا قاتل دا
سفلا سیدان دا جدی عمر اٹھارا جی میں نو کرا میں نو کرا جی جی میں نو کرا او میں جو سفلا بی بی آلی ادا جدی عمر اٹھارا شاہ پھل برچی دا ویسی مر بچڑے دے نا اجازت پڑھا دو جملے اتھا گئی ہے جت آمر دے لائک دینا ہوئی امتیاں کی میں پڑا شام دا دربار اللہ گواہ اے قاتل انعام تو رسنے پے مقتولاں دیا بھائنی چپ کر کے ڈیندی کھڑی ہے بطول دے بچڑے دا مدا خانا تہاڈا مہمان اے ہت بدی کھڑا منت کر کے یہ کچھ پیادا اگر علی ولی اللہ پڑھدا ہے وت زندگی اچ بھول کے شراب نہ پیوے اسے شراب دی وجہ تو زینب نہ گھنٹے کھڑی رہی ہے بے حیا شراب پی دے رہے جی سارا تیاری سارا تیاری چھوڑے دا مضمون نو گھنٹے دے بعد شاہ جی معافی دیوائے سترہ اوکھی میں پیادہ نو گھنٹے دے بعد تخت دے آخری زینے تے بیٹھے یزید سید معافی دیوائے تہاڈی بانی دا بال بہو جھکی جی جا تے اکبر دے بابے دا سارے ایندے ہاتھ چ خضران دی چھڑی ہے معافی منگے پہ پڑدا کہ ویلے شبیر دے رخسارا تے لے دے کہ ویلے لبا تے لا کے آ دے میری بھیا چگریا پھیڑی دربار ارکم صحابی رسول دید پیئے آدھے بدماش ان لبا تے چھڑی نلا بے ادبی نہ کر میں ڈٹئی یا لب تیرا نبی چمدا جڑے ویلے ارکم آ گئی دیو محمد چمیدا جیویں سفیر نجران سنی ہے دوڑ دا ہویا لگایا ارکم دا دامن نہ پے آدھے اس سفید ریش بزرگ تیرے چہرے تے جھوٹ نہیں جڑدا لیکن اللہ دے نا تے جلدی دسا میں سنی ہے محمد حسین دے لب چمیدا اسے لے ارکم آدھے من وانج یا پترا مویا حسین یا اکبر دا بابا یا زینب دا میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا من وانج یا پترا مویا حسین اے دوڑ دا ہے تے رون دا ہے واپس ولے یزید دورے کیا دا بے حیا سنتا کھیندا وے میں حکومت دا ایک باغی مرائے آدھے او ظالم آتے تب طول دا ویڑا چا برباد کیتے آدھے ظالم آ کیوں مرائی کہڑا جرم ہن سید معافی دیوائے اے بے حیا دے کیویں نہ مراوا حسین نماز نہیں پڑھدا جڑے ویلے آکھے حسین نماز نہیں پڑھدا ہن دوڑی علی دی دھی حکل مار کے آدھی اما فضا اللہ دے نات میرے اگو ہٹ وانج ہن میرے مسافر دا سجدہ پیا لک دئی و تکل ماری سکینہ بچڑا اللہ راسی بابے دی گواہ
ہیرے او جڑے دیاں لے بیٹھے او اسے لے حسین دی زخمی کنالی دیا دیے وے سفیر نجران اے جھوٹ پہ بولیں دئی میں سات قدم تے کھڑی آئیم میری پھوپھی ستر قدم تے کھڑی آئی میرا اللہ راسی بابا سجدہ دین درائے اے ضربہ مرین درائل میری پھوپھی قرآن چاکے آدھی رہیے ظالم نامار میرا تصاویر جیو جیو یزید آدھے نا دینا مان ایک حسین دی دھیت دو جی بین آلی آدھی ساڑی نئے من دا میں قاتل تو پوچھ دے لیا ختم ہو گئی میری پڑھائی شمر سڑایا گی ہے سفیر نجران پوچھے شمر جڑن مارن گئی حسین دی کیڑی حالت آئی اے بے یاد ہے جڑن میں تگیا حسین تموں دے بار ستا پیا جڑے ویلے قاتل مکری آئے علی دی دیا دیئے کی ہویا قاتل مکر گیا ہے میں اولی الامر دی دیئے میں خنجر تو پوچھ دے لیا لوگا کا ہے بی بی آج خنجر بولے سی زینب آدیئے اگر خنجر نہ بولے وات میں شام کیوں آئیا او جوانا خنجر مگایا گیا جنا ماتم کرنا ہے خنجر مگایا گیا علی دی دیا دی خنجر گواہی دے جدر شمار تل چلیں دھری آئے میرے حسین دی کیڑی آلت آئی خنجر پرواز کیتا ہے خنجر چوین بلند ہوئے مظلوم دا سارے ہائی سکے دے وچے مظلوم دا سارے ہائی سکے دے وچے اور آئی دے دی کل خدا ہی جدر شمار نظر اب چلا جی میں نوکرا میں کئی بار آکھا مظلوم دا سارے ہائی سکے دے وچ مظلوم دا سارے ہائی سکے دے وچ اور آئی دے دی کل خدا ہی جدہ شمار نظر آپ چلا ہی سبحان ربی العالی دی سبحان ربی العالی دی او آواز غریب دیا ہی جدہ شمار نظر آپ چلا کیڑا سینا ہے جنا ماتم تو خالی راسی کیڑی آکے جنا بودو نہ ہو سی خنجر چوین بلند ہوئے میرے نالو بڑی گما حسین دی چار سال دی دیئے لوگا پوچھے کینے خنجر پرواز کریں دو یا معصومہ دے سارتی آئے خنجر چوین بلند ہوئے او قاتل دی منت کرے دی ہر جد خنجر گوار ربے دی کوئی بیٹھا دی گناپے کے چوٹیا جو ہوئی ظلام دینا لہٹائی تدش مار نظر اب چلا